مثال نہیں جے مولا علی دا نا چاہنا ہاتھ چاہو باقی 1 2 3 4 5 6 7 8 9 10 ایک اور دساں تہاڈا حق بہت ہے قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مظہری یہ دسیا پھر کم لمحہ جانا آپ دا نا تک قاضی ثناء اللہ تے تفسیر دا نام مظہری کیوں رکھیا مرشد دا نا سی سبحان اللہ مظہر جانے جانا تے مرشد دے نا تے معلوم ہو گیا قاضی صاحب سنی تو سن ہے تے آپ کے فرماندے نے فرمایا قیامت تک حضرت آدم تو لے کے قیامت تک جننے ولی جمنے نے علی دی اکھ نال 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 آ کئی بندے جناب اوکھے ہو کے آندے نے علی ساڈا کئی بھار چک کے آندے نے علی ساڈا تے اسی آنے علی ساڈا میں کہا کملیا رولا نہ پا اکو پتہ لگ جاندا ہے جدے چ ولی او دے چ علی جدے چ ولی او دے چ علی جدے چ ولی او دے چ علی آئے نا علی دی نا ولی تیرے چ تے نا ولی تیرے چ کیوں علی دی ولی نے ساڈے چ اے علی دی کل وی اک سنیاں تے سی علی دی اج وی اک بے مثال کر علی دا بے مثال رل کے بولو بے مثال کر علی دا کر علی دا لکھو در علی دا بے مثال انج بولو تہاڈی آواز گونجے شیخم تو باہر جاوے بے مثال ہائے بے مثال کر علی دا در علی دا بے مثال کر علی حافظ میرا بیلی چپ کر کے بیٹھا بولو بے مثال کر علی دا کر علی دا